پا لے لیکن جدو باپ دے سامنے آوے گا تے باپ نو پتہ لگ جائے گا اج میرا پتر پریشان ہے بیٹا کی گل ہے اوے جدو باپ پوچھ لے تے بندے دا سینہ اتنا بڑا ہو جاندا ہے لیکن جدو باپ دنیا تو ٹر جائے اوے میرے آقا دے در دے غلاموں پتہ چلتا ہے سر تو میرے آسمان اٹھ کے آئے اوے میرے کسی سر تو آسمان اچھن لیتا ہے اوے کمر پیچھے جدا ہاتھ سے اج کنڈ خالی ہو گئی ہے اسی واسطے میرے آقا دے در دے غلاموں اوے میرے آقا دے نال پیار کرن والے ہو دسترخوان والے بھائی اتھی پہ جا 5 منٹ تیری مہربانی توجہ رکھنا ادھر پھر باپ دے باپ ہوتا ہے اسی واسطے آپ فرما دے نے کہ ویر ویران دے دردی ہو سبحان اللہ کی چھل آنی چاہیے تے ویر ویران دیا باوا اوے باپ سران دے تاج محمد تے ماوا ٹھنڈیاں چھاوا آخری 5 منٹ ہے سنیے گا اور جدہ کوئی باپ یا ماں جائے پتہ انہوں ہوتا ہے ایک کیفیت ہوئی یہ تکلیف برداشت کر سکتا ہے دکھ ہوئی برداشت کر سکتا ہے اساں پامے کے اندر یہ جناب بڑا دکھ ہے جناب بڑا دکھ ہے گلے مل کے کہندے بڑا افسوس ہویا افسوس تے دکھ نہیں ہوتا جدا پیو جائے اسی واسطے میاں صاحب فرماندے بابا جی سننا کہ دکھی دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں سجن جنا دے اوے لوگو مات نے مارے اوے تک تک رون دے قبران نظر الہ والدیہ عبادت میرے آقا کی حدیث مبارکہ ہے میرے آقا فرماتے ہیں کعبے کو دیکھنا عبادت ہے کعبے کو بعد اگر علی کو دیکھنا عبادت ہے اوے علی کے بعد جن ہستیوں کو دیکھنا عبادت ہے میرے آقا فرماتے ہیں نظر الہ والدیہ عبادت فرمایا ماں پیو نو ویکھا کر ماں پیو نو ویکھنا بھی عبادت اور کی چاندے ہو انہاں بزرگاں دا ادب کر لو پوچھو اج بھائی ساجد تے بھائی فیصل تے بھائی سہاگ انہاں سارے کول جوید بھائی کول کہ ابا جی ٹر گئے نے اوے جلدی پھردی برکت نے کار کھاندے رہنا خدا دی قسم میرا برامتا دا برکتاں دا نزول فرما دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں سجن جنا دے اوے موت نے مارے اوے تک تک رون دے قبران تے آپ فرما دے ٹر گئے یار محبتاں والے اے جنہ بزرگاں دی اکھاں چترو نے اللہ تعالیٰ انہاں دے صدقے نال بھائی ساجد بھائی فیصل دی والد گرام دی مغفرت فرمائے ٹر گئے یار محبتاں والے اوے لے گئے نال ہی ہاسے دل نہیں لگدا اتاما دل نہیں لگدا یار محمد اوے جائیے رات پوے بے دردانوں رات پوے بے دردانوں اوے نیند پیاری آوے درد مدانوں یاد سجنے دی اوے ستیاں اونے جگاوے پر
سمجھنے محترم کیونکہ اذان ہو جائے پھر وہ انسان دا ذہن